ایہہ اوہ مائی جیہنے چاچا بوٹا سنگھ نوں اپنا ددھ پیا کے پالیا۔ چاچا بوٹا سنگھ دی ماتا گزر گئی سی تے رون لگ پئی تے پچھن لگی، میرے پتر بوٹے دا کی حال اے؟ بڑی یاد کردی اے، مینوں مل تے جاوے میرا پتر بوٹا سنگھ، پتر ایسر سنگھ ملہی۔ الگ الگ مکاناں دے درشن کراندے ہوئے سانوں دس رہے نیں بئی ایہہ فلانے دا گھر سی، ایہہ فلانے دا گھر سی۔ اس طرح کر کے اگے ہن ہور مل گئے نیں، اوہناں نوں باپو جی ملدے ہوئے تے نال اپنے یادداشت فوٹو بنا، ایہہ ساریاں نوں بڑا چاء چڑھ رہیا اے تے باپو جی دے نال پرانیاں گلاں کردے ہوئے، ملدے ہوئے ساتھی، اوہناں دے بچے، اوہناں نوں پیار دیندے ہوئے، آشیرواد دیندے ہوئے، ہتھ ملاندے ہوئے باپو جی نال بڑے خوش نظر انداز ایہناں دے نال آ رہے نیں تے ساریاں دا